خوبصورت نام جناب ملک ساجد حسین ساجد صاحب آف رکن، ان کے بعد عباس رضا جھنڈوی صاحب بھی پہنچنے والے، اور انشاءاللہ سید سجاد حضرت بخاری صاحب ان کے بعد جو پہنچ کے اپنی نماز کا سجدہ ادا کریں گے۔ جناب ملک ساجد حسین ساجد صاحب آف رکن، رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صلوات محمد والے میں، ہے جہاز نوکری شروع کروں، دل میں بغض زہرا، دل میں بغض زہرا، منہ پہ عشق مصطفیٰ، دل میں بغض زہرا، منہ پہ عشق مصطفیٰ، چوتھی لین ذرا غور نہ سماعت فرمانا، منہ پہ عشق، پھر پڑھ دینا، دل میں بغض زہرا، منہ پیش کے مصطفیٰ، ہزار سجدوں کو کھا جائے گی ایک شکایت زہرا کی، بسم اللہ ریان شاہ جی، ہزار سجدوں کو کھا جائے گی ایک شکایت زہرا کی، ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے، ہر چیز چاہے جود و سخا بانٹ رہا ہے، جس جس کی ہے جو جو غذا، بول دے ہو نا، بانٹ رہا ہے اس ڈھنگ سے، دیتا ہے علی رزق جہاں کو، ہر شخص یہ کہتا ہے خدا بانٹ رہا ہے، سیدھے سنانے جناب نو دو قدر جنا، پہلے جڑا اج دا میسج ہے علماء کرام دا، جیڑی میٹنگ چ صبح دا میں گیا سی مندرانے دے وچ، اگے ہوندی ہے ساڈے ذاکراں مولویاں آزاداراں دے خلاف ایف آئی آر، ہوں ایف آئی آر ایس نواز شریف صاحب نے ختم کر دی تھی، ایک محکمہ بنایا گیا ہے جہدے وچ گلاں سنن والیاں نے یاد رکھن والیاں نے، ایک محکمہ بنایا گیا ہے جہدے وچ انہوں دا بندہ ایک وچ ہوے دا بیٹھے مجلساں چ، اتھوں بیل مارے گا کہ آ جاؤ جی رکن والا پہ پڑھتا ہے، تو اس آ گل کی فورس اس نو چکے گی جہدی ضمانت ہی کوئی، یہ سزا ہے صرف شیعہ نے حیدر قرار واسطے، ڈاکٹر نائک نائکا دا پتر بھونکتا رہے وہ تو کوئی فتوا نہیں، ٹھیک ہے جی، ڈاکٹر نائک نو جانتے ہو، اے گھوڑے کراس ہوں نے ٹٹو بنتے ہیں وچوں کچر بنتے ہیں، بڑا کچھ بنتا ہے، انسان دا انسان ہی بنتا ہے، انہوں ذرا تھی کدی غور نال ویکھو نا، یہ بھی کراس بدمانس نال جیڑا سیدان نو بھونکے شکل انجی ہو جاندی ہے، شکل وہی ہو جاندی ہے، میں قصیدہ پیچھے جی پڑھتا رہا کہ وہ سنیا ہونا تو سب بڑا فدق دا چور ہے، ہاں نہیں ہوں ذرا متا تو کرانا، میں تو میری ملاقات پچھے مہینے بعد ہوئے،
کتے وہ لگے نے نا مگر میرے نہیں تواڈے مگر بھی جی. علماء نے اج جو خطاب فرمایا ہے انہاں بارہا مرتبہ یہ حکم کیتا ہے بھائی اپنی صفاں دے وچ اتحاد اتفاق پیدا کرو. اے نہیں بھائی ماتمی نے انہاں ذاکرنا نال نہیں بولنا, آ ذاکر نے انہاں علماء نال نہیں بولنا. جس قوم دے وچ میرا ایک کان بند ہے جی سائیں بسم اللہ, جیڑیاں قوماں دا لیڈر نہ ہوئے او قوماں برباد نے. جیڑے بندے انہاں ممبراں تو مومنین نو علماء تو متنفر کردے پئے نے انہاں نو روکو. متنفر بھی کردے نے تے گوئے بھی آدے نے فلانے عالم دے سر تے قرآن رکھ لو پڑھدا توں اے پیا قرآن میں ادھر ڈس کے لے جاواں چاہ کے توں اپنے آکھ نہ میرے سر تے قرآن رکھو ایڈا توں اگر عالم ہے انج کر. ساجد نقوی صاحب دے متعلق ہن جڑا انہاں اے پنجاب دا جڑا وزیر اعلی ہے اونوں جو کچھ کہہ دیتا ہے شاید ساڈے سارے ذاکر لگن تے گل نہ آکھ سکن. سامنے اس دے بہ کے نقوی صاحب نے فرمایا ہے کہ اگر پرچے ساڈے تے ہوئے ملک بڑا پیارا ہے بڑا پیارا ہے بڑا پیارا ہے, خون دے کے بنایا ہے, شیعہ بنایا ہے, ملک بڑا پیارا ہے پر حسین دی جتی تو وار دینا ہے جدوں حسینیت کو حرف آیا. مسلمان بادشاہ پیر نواز شاہ جی چاہے وہ جون جون بھی آن وہ ریا نماز پڑھا یہ بھی آگ چڑھ جان اور پڑھاوا پڑھا دے آن. یہ ساجد نقوی صاحب کی مہربانی کہ شہباز شریف نو سامنے بہ کے آخیا تو فجر دی نماز ہی پڑھا چڑھ نمدیا توں جو مسلمان بادشاہ ہیں چلو پیشی ڈیگر دی پڑھا چڑھ جا. نہیں جی ہمارا کام نہیں ہے, انہوں نے کہا تھوڑا کام ہے بندے لوٹنا. ڈاکٹر گبن لکھتا ہے جیڑے ملک دا بادشاہ تاجر ہوئے او دا اللہ ہی وارث ہے, اس جیوں نے سر نظر مارنی سریا کتنا ایتھے بھی لگنا ہے دینا بھی انہوں کو پھر پیچھا لے بھی لینا. میں امام حسین بادشاہ جی شان تمہوں ایک قصیدہ سنانا ہے. ایتھوں مجلس پاک دا آغاز ہو گیا ہے. شاہ روم نے نائب بھیجیا ایک لائن شام دے پاسے ریان شاہ جی, ایک امیر مملکت خدا بندی دے پاسے. اپنے اپنے نائب ٹورو میں تواڈے نائبین ویکھ کے پتا کر لاں دا سچا پیو کدے تے جھوٹا پیو کس دا. لینے شام دے پاسے او ذلیل شان ٹریا پلیت دے پاسے او پلیت ٹریا. سانو تقریر کرن دین تے بڑے بڑے مولب سانو شیعہ نو نہیں نپ سکدے, انہیں پتہ ہی نہیں نہ کیا کی بریک بندہ تا ہوں جی امام حسین نو امام منے ساڈے منے امامت بڑی سوکھی جائے فالیت سیل چ امام کہڑا ہے ہو سکے جی صحیح موچی کام کی کرتا ہے ہو سکے فجر ویلے نماز پڑھا پچھلے ٹائم جتیاں کٹتا ہے. اے امام دی ڈیفینیشن جن پتہ ہی نہیں امام کی ہوتا ہے وہ اعتراض کہڑا ہے وہ لڑن دی لوڑ کہڑی ہے. ایک بندے نے یا تو پتا ہوئے نہ تو منکر ہوئے
جن پتہ ہی نہیں بے صحیح موچی بھی امام ہوندا ہے. امام بارہ نے بارہ دے بارہ سید نے فرمان ایک کے. امام چار نے فرمان وکھرے وکھرے نے. ایک کہتا پہ کرلا کھا لو, صحیح بخاری کتاب دا نام ہے, کرلا کھا لو کرلا. اور نہ کہ نہیں جی نہیں پوچھ لوٹ کے کھاؤ پھر لا لے. یہ دوجا امام ہے. تریجا دے پہ جی مڑی مچھی کھا لو. وہ تریجی پیا دے پہ مڑی مچھی وگڑیا انسان ہے. انہوں نے کہ بول گئے وہ پیچھے کی آخیا جی. انہوں نے کہ بندہ بننا ہار ہوں. آ امام جی اعتراض ہی کوئی نہیں کسی نے شیعہ کرن نہیں ٹرے. چاندے ہی پہ کے عظمت سادات تے اور آزاداری تے بہت بڑا حملہ ہونے والا ہے. یہ واسطے چاہیے سادات نو اپنا سردار سمجھنا, علماء نو اپنا لیڈر سمجھنا, ماتمی تنظیمہ دے وچ اتفاق اتحاد ہوئے. یزید نے انٹیلیجنس تیز کی تھی بھائی تسا مین پچھو دس دے رہنا ہے حسن ٹریا ہے یا نہیں. جی حسن ٹریا ہے یا نہیں. شام تے روم دے درمیان آ کے رپورٹ لئی حسن ٹریا ہے. انہوں نے کہا جی نہیں. او بھائی افسوس حسن ٹریا ہے یا نہیں. انہوں نے کہا جی جی نہیں ٹریا. روم دے قریب جا کے پوچھیا انٹیلیجنس پیچھے رپورٹ دی تھی. اے بڑا سونا جملہ ہے بھائی اپنے بابے دے زانو دے نال بیٹھے حسن گلی وچ تیز سواری بھی کوئی نہیں. گلی وچ تیز سواری بھی کوئی نہیں جیڑی تہاڈے پیل پہنچ جائے. لہذا تسی زندہ باد, تسی سارے زندہ باد. اس کہ لو جی اسی جیت گئے ہاں. قلعہ کھلیا اندر ہوئے اندر مال چ گئے. دربار دا دروازہ کھلیا رپورٹ آئی جی نہیں ٹریا. شاہ جی دروازہ کھلیا تے ویکھے کیا سنہری کرسی تے زہرا دا چن مسکرا رہے. میں بسم اللہ کراں سارے جیو زندہ باد رہو. سنہری کرسی تے زہرا دا چن مسکرا رہے. شہزاد نوکر دے منہ تے چپیڑ مار کے آدھا غلط خبران دے اندے رہے ہو. ہو سکے میں چپیڑ نہ ماری ہوں, میں نوکری کرنا تے پیسے لینا. ایتھے میری برادری بھی آئی ہے چونکہ بہت بڑا اجتماع ہے. ہن میں چپیڑ نہ ماری. ہو سکے کیوں نہ مارا, تو میرا ملازم ہے. ہو سکے ملازم ہاں زر خرید نہیں جے تینوں ایڈی تیڑے نا او دے جلدی آ جان دی تے پھر اپنا گربان ویک اپنی ماں ویک او دی ماں ویک. حیدری اے جڑا بندہ گل کردا ہے نا پیا, اے یزید دا پرسنل سیکٹری ہے. پیر آباد شاہ جی پرسنل سیکٹری سمجھ دیو نا, جیڑا مطلب ہے دوائی تو لے کے کھانے تک, بچے تو لے کے بیوی تک, گھر تو لے کے جائیداد تک ہر چیز دا واقف ہوئے, خاندان دے ہر بندے نوں جاندا ہوئے. او دا اپنا پیو ویک, او دا پیو ویک. جملہ سننا, او دا نانا ویک نہیں اجے نہیں, او دا نانا ویک ششتر ہو گیا نیڑے. وہ کہتا ہے میں تیرا پرسنل سیکٹری ہوں, تیرے نانے دا تے مینے بھی نہیں پتا. آئے ہائے ہن بولو, ہن بولو نا. تیرے نانے دا تے مینو بھی نہیں پتا. آ گئے بہ گئے کرسیاں تے. ایک گل ذہن چ رہے کہ میں سننا یزید دی ماں اسے شہر دیے جتھے شہزادہ امن امام سبز کبا زہرا دا چن ابر کرم شہنشاہ ملک زمن وارس پنج تن کونین دا شہزادہ میکائیل دا خزادہ
زہرا حسین دی اکھیاں دا تارا جی اے ادو آر دے بندے جڑے نے اے اور بہت ہی اچھے شاعر بھی نے اور بہت اچھے پڑھے لکھے ادو آر دے جڑے بندے نے ادو آر دے بندے نو بہتر جان دے او دے اگے آ کے دن تیرا نام جدید پیو دا نام اجے نہیں اجے نہیں اجے نہیں اجے نہیں ماں دا نام کہ کردار کا علم تھا تعارف بادشاہ فرمایا میرا نام حسن زہرا خیر النساء برادنا شہید کربلا سوالاں دی واری آ گئی جس جاندا اگر او جاندا ہوندا تے میں دسدا فوٹو کدے کوئی نہ پتہ لگا سرکار حسن بادشاہ دی واری آئی جس ویلے دربار چ لیا کے مال چ لیا نا مولا نو تے دروازہ کھلیا دروازہ کھلے تے کی ہوندا سین ہوندا نا سین دے وچ آ کے مولا حسن بادشاہ نے اندروں کنڈی چاڑی اندروں کنڈی چاڑی شاہ روم کمبل لگ پے کیوں کمبیا کیوں تو رنگ پیڑا ہوا ہے اس کا درباری سے باہر چھڈ آیا تو یہ جندرا پیا مارتا ہے پتر تے علی دا نا باویں کلا ہے پتر تے علی دا ہے پیر سجاد شاہ جی پتر علی دا ہے اچھا جی مولا کنڈی کیوں ماری بادشاہ فرمایا میں تینوں مارنا نہیں مارن والے علی دے پتر نے اسی محمد دے پتر ہاں ٹھیک ہے تے جے انہاں وچوں ایک بھی ہوندا تو دربار چوں ایتھے نہ ہی آنا میں محمد دا پتر ہاں میں رحمت اللہ العالمین دا پتر ہاں میں تیرے نال گل صرف یہ کرنی ہے بھائی تم وہ پیو تے میرے پیو فرق ہی کوئی نہیں بناتا میرے رزق کھاتے رہے میں کھلاتا ذہن میں پاس رہے اگے دو انبیاء دا تعارف ہے اے دے میں نام ہی نہیں لینا تو انہوں آپ نہیں پتہ لگ جانا ٹھیک ہے نا کون دبا شاور میں دے پاس اس کے جو سو تھی وہ میرے بابا ہی اس کو کی تھی عطا پاس اس کے جو سو تھنا دے علی کا سلا تم سمجھتے اگے کون ہے یعقوب نبی دا فرزند اے کون شاہ جی پیر صاحب اے تصویر کس دی ہے سرکار منن تم سمجھتے ہو جس کو حسین جہاں میرے سائے
تم سمجھتے ہو جس کا ہوتا اگر نہ میرا سائے ہوتا اگر نہ میرا سائے اس نے خالق میں جب سوارا گیا تب وہاں میرا صدقہ اتارا پھر وہ صدقہ ملا اس کو خیرات میں پھر وہ صدقہ ملا اس کو خیرات میں جے سمر تارا میں سجا تارا سکدے رس ہو نہ ہو سی تے میں کم پتا کی کیتا نبی پاک فرمایا میں سونی ادا تو سنی ادا باریا میں میں
یا شبیر دا سیدھا پڑھن لگا یہ تو میرے خیال لطفا سی پہلا بھی بڑا سونا سنیا ہوں میرے دل میں خیبر دا میدان مرب علی مولا آمنے سامنے میری ماں میرا نام مرب رکھے ہے پورا خیبر مینو جاند ہے تے دو میرے برا مار لینی نس جاوے آ لاجپال وے کہہ دین مجبوری ہے پتر عمران دا مجبوری ہے پتر میں عمران دا نہ ہوندا شاید نس ہی جاندا اچھا بارلا آ گیا تو ہوں میرے چنگل اس میرا نام مرب ہے ماں میری نام مرب رکھے ہے اے خیبر مینوں پورا جاندا ہے میرا نام سن کے خیبر کمبدا ہے سرکار جڑا جواب تے سناواں تینوں جاندا ہے خیبر ضرور مینو سارا جگ جان تینوں جاندا اے خیبر ضرور مینو سارا کچھ بندے ایسے بیٹھے نے مجلس سے شہزاد بھی اور دیگر بھی جاندا اے رانا صاحب خیبر ضرور مینو سارا جگ جاندا اے اوے اللہ میرے اُتے کرتا ہے غرور مینو سارا جگ جان دے تینوں جان دے بار محمد والے محمد صلوات کلندر دوران سرکار سید تجمل عباس ہمدانی سید فدا حسین بادشاہ دے فرزند ارجمند اس دھرتی دے باہر دی دھرتی دے فاتح آئے وہ سیدزادہ ہے جس اتھے حسین حسین کرائیے جڑے آدھے نے تھے حسین دا نال ویزا ڈنکا ترٹ چل ہوں سارا جان پٹن ہی لگ پے ایکو جی نہیں سمجھ آئی یہ سیدزادے وہ مور لائی گوجرے گر جاؤ تو جڑا علی حسین دا روزہ سیدزادہ بنوا رہے پائی اے او لالا تیری تے انک لگی سن تے نہ لوا اللہ زندگی دراز اجازت دے میرا بادشاہ میں شعر پڑھا جاندا اے ہاں بھائی تیرا نام کی ہے اس سے کہ مارا یہ کہہ رکھے آئی اس سے کہ میری ماں سرکار مائک اے نا یاد ہی تیری ماں ایک اور گل تیرے نال بڑی کیتی ہے Thank you.
کدی آیا نہیں جینا نسیوں تے مر سے ضرور نہیں تے بڑا پستا مارا بدا حملہ کر لے وار کر لے بڑی مزیدار گل ہے جدوں کہ وار کر لے علی سردار فرماندے پھر توں کی کریں گا چلا جا نہیں تے بڑا پچھتاوے گا آئے ہائے پچھتاوے گا چوتھی لین میں آکھی تھانو چوتھی لین آکھی میرے حملے نو کیویں توں پچھاوے گا بچاویں گا میرا جلوہ نہیں ساندا کو تو او مینو سارا بسم اللہ کرنا جیو آباد شاد رہو بس مسائب دا جملہ آو بھائی طالب دعا امام دوانا تو اڑیئے بہنہ دے پردے سلامت رکھے نوجوان جڑے تھے او جڑے باہر لے ملکان چھے جنہ دے پتر بیٹے بتیجے گئے نے مولا نو سلامت رکھے بادشاہ رنگ لا میرے پتروں نے مولا رنگ لاوے ترے پتر میرے بھی چلے گئے باہر تو دعا کرنی ہے میں باید زاکران جنہوں گولڈ شیک اینڈ کیا دے نا گولڈن شیک اینڈ او ملیے ٹھیک ہے جی بندے دے پتر جو رہی اڑ دے پھر دن تے میرے سیٹ بھی ہو گئے جا کے اے سجدان دی جتی دا صدقہ علی دی تصویر ویکھ کے صاحب علی دی تصویر ویکھ تصویر ویکھ کے شاہ جی فرد ثانی سننا سارے فرد ثانی سننا دا ویر ویکھ کے شمعون یہودی ہے زندگی دراز مولا دے مدا خان امام حسین خوش رکھے بسم اللہ جی بسم اللہ آؤ جی صدقے جا جیو سید جیو اے جل شیر پڑھ لو شمعون یہودی ہے اے جڑا کیسرے روم ہے نا یہ نام ہو رہے کیسرے روم انہ دی روم دی شاہی دا اے سلسلہ سی جیڑا ہوندا اے کیسروان
کیسر ٹو کیسر تھری ان کر کے جویں بہاولپور منہ بولتا سبوت ہے فلانا نواب فلانا نواب صادق ٹھیک ہے جی سارے صادق نے نہ ہوں اور کیسر روم بلوایا خط گلیا لینے شام نے اپنا پہلوان میرے کو ٹور میں اتنے ایک پہلوان ہے وہ کشتی کرانی ہے مروانا ہے اس نے پہلوان کی ہوں شکل کی ہے یہ جڑا ہے شمون یہ قد ہے اس ویلے کے بندے نالوں تر فٹ بلند اس ویلے کے بندے نالوں بھی تر فٹ اچا ہے ہاتھوں نال سنگل نے پیروں نال سنگل نے ٹرد چاچا جی چنگاریاں اڈدیاں نے دہشت کی علامت بنے ہیں ترکش تیر کمان کمند ٹھیک ہے کولے انگلیاں بریکٹا یہ ہر چیز تیار ہے مدینے آیا ہاں شام آیا بادشاہ نو پوچھتا ہاں بھائی دس کام دس اس نے کہا مدینے ایک پہلوان نے اس میں بڑا تنگ کیتے ہے ان مارنا ہے اس نے کہا قد بہت کی ہے اس نے کہا بس ہے بھائی پانچ ساڑھے پانچ پونے چھ فٹ آ کر دے اس نے کہا پھر میں گیا تو آیا گل اگلی بڑی بڑی کہ میں گیا تو آیا اج کولوں لنگن لگا تو ایک بابا دے وہ پترا جہاں ادھر جانے ہی آتا نو آئے ہائے آئے ہائے جہاں ادھر جانے ہی آتا او بابا جی ہونا ہو بابا جی بابا جی گل سننا کی پا دیا ہو اس کہ جی میری دو میرے جڑے فیوز انہوں نے ہے نہیں کوئی یہاں دھوپ لگتی رہے تو ٹھیک رہتے چھان ہو جائے تو غلط ہو جاتے میرا خیال ہے ہوں غلط ہو جائے تو جا تو جیسے چلے ہیں مدینے آیا بچے کھیڈ دین پہ بچے ویک کے نس گئے بھائی یہ کی آ گیا ایک شہزادہ نہیں نسیا نیڑے جا کے آدھا ہے اور دوجے جو نس گئے تو توں کیوں نہیں نسیا اس نے کیا میری مجبوری ہے ضرورتوں زیادہ لمیا میں نسن والے پیو دا پتر ہی نہیں کیا کہنے کیا کہنے جی مجھتے بادشاہ جی ویکھ کے آدھا ہے ایتھے دے ہی ہے سرکار میں ایتھے دا ایتھے ایک پہلوان ہے جدا نام علی ہے ان جاننا سردار مائے بڑا کتھے مل سی سرکار مان نے تھوڑا جہا تو نہیں تھے ہوں ہی مل جائے گا تھوڑا جہا تینوں اتنے ہوں ہی مل جائے گا تو باقی جائے گا نا سامنے گلی چ سجے ہاتھ چ سجے اگے بڑا سونا گیٹ جسے لکھے کسرے حضرت ابو طالب علیہ السلام تو سلام وہ جا چوڑی تلوار لے کے بندیاں نو تبلیغ دین کرتا ہوا مطمئن ہو کے وہ علی ہے میں ہوں جا سرکار میں جا وہ جڑا بادشاہ نا ہی نہ ایسا مل جائے گا اج ٹورت شہنشاہ نے پیر سنگل سے رکھ لیا پیر رکھے تو زور بڑا ماریا کوئی نہ اتے ایک بی بی کھلوتی ساتھ انہوں نے مائی لے جا سنگل میرا تیری کندھ نال اڑ گیا ہے میں چھک مارنی ہے تیرا کوٹھا ڈگنے وچ تو مر جانا اس کہ میں سجدہ تو مانگ کے زندگی لئی ہے مرن تیرے پیو دے بچے ذرا اڑ کے ویخ او سونے جے شہزادے تیرے سنگل تے پیر رکھ چھڑے ہے لو جی اس پورے فضائل چ آ ہی گل ہے سیکٹری صاحب بسم اللہ کریے جی جیو آئی گل میں کرن لگا جیڑی اے واپس ہٹ کے آدھا تم بشر نہیں ملائکہ ساڈے کپڑے سیندے مرن تو وی پہلے مر زینب دے وانگوں دنیا تے کہندی
تاکیر نہیں. میں تیرے بچڑے جی کیویں توکیر نہیں بھرا شبیر جیا نہیں تے حسن امیر جیا نہیں بھرا شبیر جیا نہیں تے حسن امیر جیا آئے او زینب جی ہونی او جب تے کسے ہم شیر آدو جی بھرا شبیر جیا نہیں تے حسن امیر جیا زینب جی ہونی جب تے کسے ہم شیر نہیں. گجرات دوار دے رہن والے او تہاڈا جڑے بٹھے چو جڑی بستی چو گزردی لوگ آدن یا بھرا مر گیا نہیں پتہ نہیں گلاں دا بہن بھرا نو آخری ویلی ملدی پی ہوے تے کوئی بندہ ایسا ہے جڑا آتا اس بینڈ نو ہٹاؤ وقت مک گیا ہے رات دا وقت عبداللہ بن جعفر تیار دا بازو نہ پیاس روکے آدھی چل میری پیکی حویلی چ جو منگ سے میرے بھرا دے سن میری سینٹری ہے میں قلم چاہے میں آخیا رات دے شبیر تیاری کردہ پیا ہے وطن چھڑیندا پیا ہے اے تہاڈا دیہات ہے آدوال کوئی بندہ کوئی غریب دیگر نہیں شام دے ویلے سامان لدا پیا ہوے نکیاں نکیاں بہنی چھوٹیاں چھوٹیاں دھیاں بدل بنیا ہوے طوفان مجتبا شاہ جی چلتا پیا ہوے ہر کوئی آ کے اکسی کیوں وین طوفان نہ جا. ہن میرے سوال کرو شبیر شاہ جی ٹریا تے کیویں ٹریا ہے میں ٹریا ویلے جد پکھیاں دے بند پروالے او بتایا آپ کریں دے رو رو کے ہر گھر دے پیر الیاس شاہ جی سگرا جی میں غریب دا بابا میرے قریب آ دھی پیو دے قریب آئی او بی بی کون ہے اے گل نے مجھ میرے جیسے مصائب او بی بی کون ہے میری سین فرمائے میری نانی ام سلمہ او دوجی بی بی کون ہے جڑی دیواراں تے ہتھ رکھ کے دی وی عباس زینب تو دور نہ جاویں اے کون ہے میری دادی ام البنین اور سامنے روزہ کہندا ہے میرے نانے محمد سیدی دا سر جم کے آدا ہے نانی تے دادی دا خیال رکھ تے میرے نانے دا چراغ بند نہ ہوئے روزہ ویا جھاڑو ڈے ویا رات نو چراغ جلا ویا نو محرم دی فجر نو آئیے اج جھاڑو دے نال نہیں اج اپنی چادر لہا کے دروازہ بند کر کے
محمد دی قبر صاف کر کے دی قبر چو باہر آتے ویکھ میں بڈڑی ہو گئی ہوں دا محرم دا دن چڑھیا ہے سج سامنے آ گیا ہے اٹھیے بعد از تقیبات نانی میں سلمہ کول کہ دی نانی نانے کول میں نہیں جانا کل نانا ڈاڈا رونے تو مینوں خواب دی تبھی ڈسا آنسورا بول رو کے آدی نی نانی اج خواب وچ فوج دے سلام اکبر نو لہنگا ویکھیا ہے نانی اج خواب وچ فوج دے سلام اکبر نو لہنگا ویکھیا ہے او ہاتھ ہے سسی مدینے بابا کول ڈھانگا ویکھیا حالت مدینے حالت آؤ ذرا کربلا چلیے اکبر زین تو لے گئے شبیر پہلے مقتل دے پاسے نہیں پہلے لیلا دے خیمے دے پاسے ٹرے میری سینڈ ڈٹھے تے نو واری جھنے میری سینڈ نو پتر نظر آئے بھاوے نظر نہیں آیا روکے آدھی بھاوے آگا نتھا آپ اکبر وے پیورو لگے ویچ سا بی بی آدھی ہے بھاوے اوکھا نتھا ہے آئے بول اکبر پیو رول گی وچ سہارا دے او تینو وال وال اکلا دیندہ اے چوم ہاتھ نہیں ٹور سکتا جان جان پاؤں تے سو ہاتھ وچ خط سگرا دکھ یاد کریں دے رو پاؤں دے تیرے پال شبیر اکبر نو لے کے خیمے آیا ہے میری سین دا جگر تے آئی اچا رو کیا دی زہرا دا جایا کر ماتم کر ماتم او اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا میں ہاں ملس تم برچی کر گے تم برچی اپنی نے ڈھک دی تے گازی کو سڑ چا اپنی نے ڈھک دی تے گازی کو سڑ چا اوہ مکالے کپڑے مکالے کپڑے اوہ میرے ویر مر گئے اکبر کرو رہی ہے کروڑوں جوان